سو ٹھیک ہو گیا 32 دے وچ 12 جمع کروں تو 44 بن ویندے نے اور 6 دے وچ 8 جمع کروں تو ٹھیک آج دی تاریخ 6 رجب المرجب آج تو 812 سال پہلے 632 سنے ہجری دے وچ اجمیر شریف دے وچ میرے پیارے محبوب کریم علیہ السلام دی آل طیب دی اتنی بے مثال عظیم ہستی حضور سیدنا خواجہ خواجگان خواجہ بزرگ عطاؤن نبی علیہ السلام فی دیار ہند حضور سیدنا خواجہ خواجگان خواجہ حسن معین الدین چشتی اجمیری خواجہ غریب نواز رضی اللہ تو وصال اقدس ہویا تو حضور خواجہ اجمیر غریب نواز کہ اپنے دور مبارک وچ آپ سب تو بڑے علماء بھی شامل ہیں پہ دنیا دا کوئی علم و فن ایسا نہیں جدے چ آپ کامل امامت ممارست مہارت دا درجہ نہ ہوئے اور حضرت سیدنا خواجہ خواجگان سیدنا خواجہ عثمان ہرونی چشتی غریب نواز رضی اللہ تو دی بیعت آپ کو شرف حاصل مولوی ہرگز نہ شد مولائے روم تا غلام شمس تبریزے نہ شد حضور سیدنا سلطان العارفین برہان الواصلین سیدنا سلطان باہو علیہ رحمت ارشاد گرامی ہے جاگ بینا دودھ جمدے نہ باہو بھاویں لال ہوئن کڑ کڑ کے ہو جتنا علم و فضل ہوئے لیکن جب تک صوفی کامل اور شیخ کامل دی تربیت اور نگاہ فیض میسر نہ آوے اس وقت تک علم دے وچ انوار نہیں پیدا ہوندے اور قرب ربانی دی منازل طے کرن دا علم ذریعہ نہیں بندا حضرت خواجہ عثمان ہرونی آپ دوتے اتنا ناز فرمائندے ان آل رسول دی نجیب الطرفین سید ہستی دوتے کہ جس وقت حج بیت اللہ تو فارغ ہو کے مدینہ طیبہ محبوب دے قدمیں ارشاد فرمایا کہ قیامت والے دن اگر میرا رب کریم میرے کل پوچھتی کہ میرے پیارے بندے حاجی عثمان چشتی ہرونی میں اللہ واسطے کیا چیز گن کے آئے تو میں اپنا تربیت یافتہ مرید کامل حضرت حسن معین الدین چشتی اجمیری نو پیش کرساں اللہ دی بارگاہ اور پہلی دفعہ جس لئے شیخ کامل محبوب دی بارگاہ لے کے گئے اور فرمایا میرے پیارے بیٹے اپنے نانا جان دی بارگاہ سلام اور آپ نے جس لئے صلاۃ والسلام دا نظرانہ پیش کیتا محبوب دی قبر منور اللہ صاحب صلاۃ والسلام دی جو جواب آیا وا علیک السلام یا ابنی حسن اے میرے پیارے بیٹے حسن بن سید غیاث الدین معین الدین چشتی اجمیری تواڈے اُتے بھی سلام ہوئے اور ہندوستان بر صغیر دے وچ تبلیغ اسلام واسطے آپ دی ڈیوٹی خود مصطفیٰ کریم علیہ السلام دی ذات بابرکات نے لائی آئی تو 632 ہجری چ آپ دی ولادت ہے 542 سنے ہجری 542 سنے ہجری چ ولادت 632 6 رجب وصال اقدس 90 سال حضور خواجہ اجمیر نو اللہ پاک نے حیات طیبہ آپ 50 سال دی عمر مبارک تو اباون جس وقت آپ بر صغیر دے وچ افغانستان دے راستے دے ذریعے قدم رنجا فرمایا 40 دن حضور سیدنا داتا گنج بخش علی حجویری رضی اللہ تو دی خانقاہ مقدس اعتکاف فرمایا اس وقت حضرت علامہ مفکر اسلام مصور پاکستان دانائے راز حکیم الامت علامہ ڈاکٹر سر محمد اقبال ارشاد فرما دیں سید حجویر مخدوم مرکد او پیر سنجر راہ حرم پیر سنجر کون ہیں حضرت خواجہ خواجگان سیدنا خواجہ بزرگ حسن معین الدین چشتی اجمیری آپ سجز سنجر دے علاقے نال آپ اس واسطے آپ نو حسن بن غیاث الدین سنجری سجزی چشتی اجمیری آکھا ویندا ہے پیر سنجر راہ حرم فرمایا مکہ مکرمہ اور مدینہ طیبہ تو بعد حضور داتا صاحب دی خانقاہ اور مزار دا مقام پوچھنا ہوئے تو حضرت پیر سنجر حضرت خواجہ بزرگ خواجہ غریب نواز اجمیری کو پوچھو کہ حرمین طیبین تو بعد آپ نو سب تو زیادہ انوار عطا ہوئے تو حضور داتا صاحب دی قبر انور اور آپ دے مرکز منور تو عطا ہوئے یہ مسئلے ہون اختلافی بن گئے پہلی کتابہ چے طے شدن کہ اما وصول الفیوز من صدورہم او من قبورہم فیسیح علی طریقت المشایخ ہے اللہ تعالیٰ دا کامل بندہ وصال اقدس تو بعد قبر منور چی جلوہ کرے تو فرمایا جب تک وہ عالم دنیا چاہی من صدورہم انہاں دے سینے تو فیض عطا ہوندائی اور وصال اقدس تو بعد من قبورہم انہاں دی قبرہ مبارک تو بھی وہ حضرات جڑے اپنا باطن روشن رکھ دے ہوئے انہاں نو قبر منور دی چو بھی فیض عطا اور جاری ہو ساری ہوتا ہے حضرت خواجہ خواجگان دی ڈیوٹی کہ آپ دیکھو کہ ویسے تو آپ نے لکھو کھا لوگا رو مشرف با اسلام فرمائے لیکن چونکہ ہندو راجہ نے آپ دے مقابلے جادوگر کھڑے کی تھے اور پوری راجدھانی دے وچ اعلان کر چھوڑا تو جڑا اجمیر دا انہاں دا اس وقت قومی نیشنل سٹیڈیم آئی اُد وچ سالانہ جڑے بڑے بڑے میلے اور بڑے بڑے فیسٹیول پروگرام اس دور دی ثقافت دے مطابق ہندو کر دے ہیں
90,000 آدمی ایٹ اے ٹائم اس انہاں دے قومی سٹیڈیم وچ بیٹھ سکدا ہی. میلہ گاہ دے وچ 90,000 تو زیادہ ہندو جمع ہوئے. اور جس وقت آپ نے فرمایا تساں آغاز کرو, تساں سان جادوگر سمجھدے ہو, ہاں جی اساں تواڈے اٹھن اسے جگہ تے بٹھا دیتا اور تساں آکھا جی جادوگر ہیں. اساں تواڈا شادی بت جڑی پوجا کردے آوے اس نو حکم کیتا, وہ بت تواڈے آکھن تے کدے نہ چلا, لیکن ساری خدمت کرن واسطے ساڈا لوٹا چاہ کے تواڈا بت ساری خدمت وچ حاضر ہو گیا. جس تساں ساگر انا ندی اور جھیل دی عبادت کردے آوے اور پانی نو بڑا پوتر اور پاک سمجھدے آوے اور طرح طرح دے عقائداں شرکیاں تواڈے, اساں اپنے ایک درویش نو بھیجا, اس نے وضو واسطے کوزا پایا, ساڈا حکم ہویا ساری انا ساگر جھیل دا پانی خواجہ اجمیر دے ایک لوٹے دے وچ سما گیا. جدے کنارے دے انا ساگر دی جھیل تے انہاں دا بت آئی, وہ حضور خواجہ اجمیر دی خدمت کر رہے ہیں, ہاں جی. اور جیڑا پانی ہے انہاں دا بڑا پوتر پانی, وہ ایک کوزے اور ایک لوٹے مبارک وچ آ گیا. اور تساں کچھ لوگ مشرف با اسلام اور باقی جادوگر اور شاہی ہرکاریاں تک گل پہنچی اور بادشاہ نے مقابلے دی خم ٹھوک چھوڑا. تو فرمایا آؤ بڑے بڑے جادوگر برے صغیر دے لے کے آئو, پہلے تساں آغاز کرو. جادوگراں نے فساد چنا کھا بادشاہ صاحب راجہ صاحب معاملہ یہ ہے کہ جادو جڑا ہے سانو ہر قسم دے جادو دا پتہ ہے اور دی خاص حد دے. اسا ہنے آزما لینے کہ حقیقت حال کیا ہے. انہوں نے اپنے جادو دے منتر پڑھے اور فساد وچ اڑنا شروع کر دیتا ہے. ہر طرف بڑا شور ہی شور پیدا ہو گیا. 90,000 تو زیادہ ہندو موجود, جس نے انہاں اپنے جادوگراں دے کرتب ڈٹھے, وہ اپنی بڑی حوصلہ افزائی کر رہے ہیں, بڑے نعرے مار رہے ہیں. کوئی دیر گزری, آپ دے 40 درویش آپ دی طرف دیکھ رہے ہیں, حضور کرم فرماؤ, ہندو تا پھولے نہیں سما رہے, اتنا آسمان انہاں شور دنال 90,000 بندیاں دی آوازاں خوشی تو اچھیاں ہو رہی ہیں. آپ نے اپنے کھڑاواں مبارک چکے مجاہدے دی خاطر آپ اس وقت جلد چمڑے دی جتی مبارک نن پہن دے, لکڑی دی کھڑاواں جڑی آپ دے پاؤں مبارک دی چن, آپ نے پاؤں مبارک جو کھڑاواں باہر کڈی اور فرمایا فارسی زبان دے کہ کفر بر آسمانی پرد وشوا بر زمین, ہاں جی کفر فضامند وچ اڑ رہے ہیں اور تساں معین الدین حسن دیاں مبارک کھڑاواں اور پیراں دے وچ جتیاں ہو کے لکڑی دیاں, تساں جمع بر زمین ہستے, تساں اجے تک زمین تے ہو. بس آپ نے بلند آواز فرمایا, آپ دی کھڑاواں مبارک فضا وچ اڑ دیاں اور جتھے جادوگرن سب دے سراں تڑاخ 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 لگ کے خواجہ اجمیر دے قدماں دے وچ آ کے گرایا. اور جادوگراں نو اسلام دی تو نہ کھا راجہ صاحب ایک کوئی جادوگر نہیں ان پہ, ہاں جی کوئی بھی جادوگر ساڈے مقابلے دے وچ ہر صنف اور قسم نو جان دے, یہ جادو تو علاوہ کوئی حقیقت ہے اور اس حقیقت تے اساں بھی ایمان. اور آپ دے ابتدائی مریداں دے وچ اور خلفاء دے وچ خواجہ ہندی جڑے نے وہ باقاعدہ پہلے جادوگرن, حضور خواجہ اجمیر دی نگاہ عنایت دے نال اللہ تعالی نے ہدایت اور نور اسلام عطا فرمایا. الغرض یہ واحد ہستی تو نظر آسی کہ جڑے شرکستان کفرستان ہی تشریف لے کے آئے. ایک ویسے تو پوری حیات طیبہ 90 سالہ دور مبارک چ آپ نے لکھوں کا لوگاں نو فیض یاب فرمایا اور مشرع, لیکن ایک دن جس لئے سارا کفر زمین تے آ گیا, جادوگر سجدہ ریز, سارے ہندو خاموش ہو گئے, کسے دی زبان جو کوئی لفظ نہیں کرے, گنگ ہو گئی انہاں دی زباناں. خواجہ اجمیر نے سجے پاسوں نگاہ عنایت سٹیڈیم دے سیڑھیاں تے بیٹھے ہوئے لوگاں دے درجہ بدرجہ پاونی آپ دی نگاہ عنایت پھر دی گئی اور ہر ہندو دی زبان دے کلمہ اسلام کلمہ شہادت جاری. ایک دن دے وچ 90,000 ہندوؤں نو خواجہ اجمیر دی ہستی نے مشرف اسلام فرمایا. قیامت تک برے صغیر دی زمین دے حضور خواجہ اجمیری جیسے کہندے احسانات ہو سکتے ہیں. آج جتنا قرآن پڑھا جا رہے ہیں, جتنیاں آزانہ ہو رہی ہیں, جتنیاں نمازاں ہو رہی ہیں, جتنے علم دانش, یہ سب برکت ہے آل رسول اور سارے شیخ مشائخ چشتیہ حضور سیدنا خواجہ خواجگان خواجہ اجمیر غریب نواز رضی اللہ تعالی ذات ببرکات دی. اللہ پاک اس کریم بارگاہ اقدس درجات عالیہ مزید بلند فرماوے. تساں بڑے اہل محبت ہو اور تساں اتنی دیر تک گفتگو سماعت فرمائیے. اللہ پاک تنوں اس دا بھی بڑا اجر عظیم عطا فرماوے. آمین وما علیہ.